کیونکہ کربلا اور شکست دو متضاد چیزاں دا نام ہے۔ کربلا ہمیشہ نظریے دا دفاع کیتا، ذرا غور فرمائے سو عوام الناس نال مخاطب ہاں۔ کربلا چ مولا امام حسین علیہ السلام نظریات دا دفاع کیتا۔ ہدف کربلا ہے نہیں جو زندگی دا دفاع کرنا ہے، ہدف کربلا ہے آج جو نظریات دا دفاع کرنا ہے۔ میں آکھ سکتا یزید کربلا چ تلوار لے کے آیا، حسین کردار لے کے آیا۔ یزید کربلا تلوار دے ذریعے بدل قتل کرنا چاہتا ہی، حسین اپنے پاکیزہ کردار دے ذریعے یزید دا نجس نظریہ قتل کر چھوڑیا۔ آج حسین دے پاکیزہ نظریہ دی برکت ہے تو آٹی شکل ہے۔ میں آکھ سکتا ایک جملہ میں ایک بزرگوار دے حوالے نال تو ہدیہ کر چھوڑا۔ ایک وقت تھا یزید دی حمایت کرن والے لکھاں تے کروڑاں دی تعداد چاہن، حسین علیہ السلام دی حمایت کرن والے انگلیاں تے گنے بن سکتے ہیں۔ اج عزاداری دی برکت دے نال یزید دے حمایتی انگلیاں تے بھی نہیں گنی سکتے۔ کائنات دا ایسا خطہ ہی نہیں جتے حسین دا حمایتی موجود نہ ہوئے۔ پھر حسین دی حمایت دے نال حسین دے مقصد دی طرف بھی غور کرنا ہے۔ مولا کربلا چ مقصد لے کے آیا، کیڑا مقصد؟ اپنے نانے دے دین دا دفاع کہ کوئی ظالم حکمران دین اسلام دے وچ اپنے قوانین نو اسلام دا لباس پوا کے داخل کرن دی کوشش نہ کرے۔ حسین تصور دیتا حلال محمد حلال الى یوم القیامہ و حرام محمد حرام الى یوم القیامہ۔ او یزید حکومت کرنی ہے تکر، لیکن نبی دے نظریات و اصول و قواعد و اسلام دیا بنیادت حسین مداخلت دی اجازت نہ دے سی۔ میرے نانے دا حلال قیامت تک حلال رہے گا اور میرے نانے دا حرام قیامت تک حرام رہے گا۔ پھر دو جملے اور اضافہ کرا، الحمدللہ سی حسین مولا دے حمایتیاں۔ میں قیمتی جملہ دین لگا سامعین برادران نو عوام الناس مومنین دے حوالے کرنے لگا۔ کربلا جو حق اللہ حسین نہیں لینا، نال حسینیت بھی لینی ہے۔ میں پھر دہرا دینا، کربلا جو صرف حسین نہیں لینا، کربلا جو حسینیت بھی لینی۔ میں آکھ سکتا حسین شخصیت دنا ہے، حسینیت نظریہ دنا ہے۔ اگر عام فہم گل کر چھوڑا تا انج بن دیئے کربلا حسین امام دنا ہے اور حسینیت اسلام دنا ہے۔ پھر مولا امام حسین علیہ السلام دی محنت عظمت بلندی، مولا امام حسین علیہ السلام دی قربانی اتنی عظیم آئی، غیر مسلم بھی حسین نو منے دے۔ ذرا توجہ کرے آئے، میں بہت باریک گل کرنے لگا۔ ہندوہاں شاعری کی تھی، سکھاں بھی لکھیا، عیسائیاں بھی حسین علیہ السلام تے لکھیا۔ انہاں کربلا جو صرف حسین لے ہے۔ کہ خیال ہے معاشر والے دن جڑے ہندو حسین دی نظمہ لکھ رہے ہیں، شاعری کر رہے ہیں، تعریفی کلمات لکھ رہے ہیں، عیسائی باقی جتنے مذاہب ہیں، کیا انہاں دی بخشش، کیا انہاں دے واسطے شفاعت حسین ہے؟ کیا انہاں دے واسطے بخشش ہے؟ کیا انہاں دے واسطے جنت ہے؟ میں اگلا سوال کردہ ہو، ہندو جڑا امام حسین واسطے نظم لکھ رہا، اتو نظم پڑھ رہا حسین دی عظمت، اتو شیو جی نو سجدہ کر رہا، کالی ماتا نو سجدہ کر رہا، کیا خیال ہے وہ جنتی ہے؟ کیوں؟ اس واسطے جنتی نہیں جو اس کربلا جو صرف حسین لے ہے، حسینیت دا انکار کی دس، اگر حسینیت رہ لے دا پھر شیو جی نو سجدہ نہ کرے دا، اس سے خدا نو سجدہ کرے دا، جہدے سامنے حسین جھکدا پے۔
حسینیت میں اس لئی اگر حسینیت لے لیندہ بت پرستی نہ کریندہ اس سے خدا نو سجدہ کریندہ جن دے سامنے حسین دی پیشانی جھکی ہوئی ہے. میں ایک مثال دیتی ہے ہن اپنے آپ تے لے آنا اسی کربلا تو کیا صرف حسین لیا یا نال حسینیت بھی لئی ہے؟ اگر تساڈا طرز زندگی حسین دے مزاج دے عین مطابق ہے پھر تو عزادار بھی ہے، ماتمدار بھی ہے، کربلا دا مبلغ بھی ہے، کربلا دا خطیب بھی ہے، کربلا دے رستے دا مسافر بھی ہے. بلکہ میں بلند کر چھوڑا اگر حسین دے نظریات دے عمل کرن والا اپنی طرز زندگی حسین دے حکم دے مطابق گزارن والا اس زمانے دی کربلا دا حبیب ابن مظاہر بھی ہے، زہیر ابن کین بھی ہے. پھر کچھ ایسے بھی آن جڑے فقط زبانی حسین مولا تسلیاں دینا لے آن انہاں زبانی تسلیاں دینا لے نا حسین نہ کوئی تعلق نہ ہی. آج ساڑھے واسطے ہیرو او نہیں جڑے کوفے بے کے ٹھٹیاں ساواں بھرتے رہ گئے. ساڑھے ہیرو ہیں حبیب ابن مظاہر جیسے، ساڑھے ہیروز ہیں زہیر ابن کین جیسے جنہاں عملی طور تے کربلا چاہ کے حسین دی حمایت کی تھی. او نہ میدان عمل چاہیے او چھوڑ دے بھی زبانی جمع تفریق بہت خوب او اپنے پریکٹیکل دے ذریعے دنیا ثابت کریے جو کربلا آج بھی موجود ہے. کہ وجہ آج اس زمانے دا یزید تھوڑا تھوڑا دلیر ہو رہا وجہ کی ہے؟ یزید دے متے تے نہیں لکھی ہویا جو میں یزید ہاں. جیڑا بھی یزیدی نظریات دین اچ مداخلت دی جسارت کر رہا دین پیغمبر اچ بدعت جاری کر رہا ہے پیغمبر دے دین نو بدلن دی کوشش کر رہا ہے وہ جتھے بھی ہے یزید ہے. ضروری نہیں جو سنا یزید ہو گئے. حسین دی یہ کربلا دی جنگ افراد دی جنگ نہیں نظریات دی جنگ ہے. نظریہ حسینی کامیاب ہو گیا آج بھی نظریہ حسینی موجود ہے. میں یہ عرض کرنے لگا آؤ نا تھوڑا جا حصہ ملائیے عملی طور پہ کی وجہ جو اس زمانے دا یزید دلیر ہوندہ بہندہ حسین مولا تے قیامت تک یزید نو بے نقاب کر کے ہر زمانے حسین نو حسینیت نو یزیدیت دا ڈر بڑا چھوڑے آئی. میں آکھ سکتا آج دی حسینیت دے دعوے دار زبانی میدان دے وچ کامیاب ترین ہیں لیکن عملی میدان وچ کمزور ترین ہیں. او کربلا نو اپنی خواہشات نفس دی تکمیل دا ذریعہ نہ بناویے. کربلا نو اپنی خواہشات دی تکمیل دا ذریعہ نہ بنائیے. کربلا نو ذریعہ انقلاب بنا لیو. اور ایڈے مضبوط انقلاب دا نام کربلا ہے جیڑی افراد دی محتاج ہی نہیں ہے. ایک پاسے سوپر طاقت اصل سمیت موجود آئی دوسرے پاسے چند نفوس حسین دی اطاعت موجود آن. نتیجہ کے نکلیا سوپر طاقت اسلحے فوجہ شکست کھا گئیاں. آج بھی کائنات تے نظریہ حسین موجود ہے. آج بھی اسلام موجود ہے. میرے ایک سوال دا جواب دے گیا ہے کہ جڑا اسلام ساڑھے کول ہے کربلا چ امام حسین سوکھا بچا کے سان دیتا یا اوکھا بچا کے؟ مثال دیتی نے جو اگر دین دی بقا اور اپنی ذات دی بقا دعا جو ایک شے چننی ہوئے اپنی ذات قربان کر چھوڑو اپنا دین بچا لے ہو. پھر جڑا اپنی ذات قربان کر کے دین بچا لے دے وہ صرف دین نہیں بچا رہا جب تک دین زندہ ہے اس دی ذات زندہ ہے. اتنا تقیمتی آئی نہ دین جس دی بقا واسطے پترہ دیاں لاشاں چاہی ودا
پوچھ سکتا صاحب اولاد کو لو جو پتران دیاں لاشاں چاونیاں سوکھیاں ہوں دیاں ماہرین فطرت آدین پتر دو موقع تے ڈھیر پیارا لگ دے ایک اس ویلے جلے بولی نہ بول سکتا ہوئے دو جو اس ویلے جلے کڑیر جوان ہوئے آذرہ کربلا لے پاس نگاہ کر حسین دو بچڑے دیتے نے ایک او جڑا 6 مہینہ دا جڑا بولی نہ بول سکدا دو جاؤ جڑا کڑیر جوان دا او میرے لائق عزت عزاداران حسین دی قربانی دی قدر کر نہ اکبر دی لاش سوکھی چاہیاس نہ اصغر دی لاش سوکھی چاہیس سن دے راندے علماء تو خطبہ تو جلے اکبر نو چاون گیا اس ویلے قدم رک ویندیاں آپ چھڑ ویندا وات اٹھدا ہزارہ دلال وات ٹردا وات چھڑ ویندا ایویں اٹھ دے تے جھڑ دے ہکو جملہ دائی اکبر آ دنیا بعد قل عفا اکبر میں جواب دیندا رہو میں نظر کچھ نہیں آتا او میں دارین قربان کران سن لے آئے جلے آؤ کھائے نا علی اکبر دی لاش تے حسین میں ذمہ داری دا جملہ پڑھا لگا جلے حسین اکبر نو چاون لگے اکبر نو نہیں چاہ سکیا آپ اکبر تے چھاڑ گیا اب آدھا اشارہ کیتا اس خیمیاں جو نکے نکے بچے ٹر رہے ہیں کوئی اکبر دی گردن تلے ہاتھ رکھیں دا کوئی کمر تلے ہاتھ رکھیں دا کوئی پیرہ تلے ہاتھ رکھیں لیکن علی اصغر حسین حقلیاں چاہیا ہتھا تے چاہ کے خیمہ لے پاسے ٹردائی زارا دلال قدم رکوے دیاس وقت اوہ قدم پچھا تے چیندہ اللہ جانے کے سچیندہ پڑھدا ہکو گالائی رضان بے قضائی و تسلیمان میں بسم اللہ کرتا حسین کریندہ ہکو گالائی رضان بے قضائی اور میں سمجھ نہیں آؤں جو خیمہ لباس سے ویندے کیوں آن بات پچھا کیوں ہٹتے ہیں جیڑی گل میں سمجھ آئی ہے او اے آئی جو کٹھے ہوئے بچڑے دا گل ویندے آن اللہ نالا دے آن میرا اللہ جی میں تو راضی میں حسین راضی بات خیمے دے ٹر دے آن اصغر دی ماں زینے چاندی آئی ایا سچے دے آن میں تا امام کٹھ ہویا بچڑا قربان ہویا پتر اس دا صدمہ برداشت کر لیا اس دی ماں کی میں برداشت کرے سی اللہ اکبر اللہ اکبر میں اگلا جملہ پڑھ دے ماں او عزت علیہوں جلے علی اکبر نو چاون گئے نازارہ دلال اس ویلے نانن ساتھ مارے آسنانا تیری شکل آلہ خوش گیا نانا او اکبر ٹر گیا جڑا شکل بھی تیرے نال آئی جدا کردار بھی تیرے نال رلدہ تو میں دارین قربان کرا رونا لے ہوں تسا میری طرف کیا ہے جلے کٹھ ہویا علی اصغر چاہی ودا زارا دلال نہ بابن بلایاس نہ مان بلایاس نہ نانن بلایاس ساتھ مار کے آدھا شیعو کربلا ہو گوا میری غربت بیکھوا نے پانی منگیا امت میرا پتر مار چھوڑے اللہ اکبر ایک جملہ اور تمہید ہے ایک جملہ میں بسم اللہ کرا میں دارین قربان کرا اللہ تیرے پتران دی زندگی کرے تیری اتھیاں دیا اس کا سلامت رکھے جلے اکبر نو چاون گئے نا حسین سن لوے آئے بڑا دکھا جملہ نے اکبر دے سینے تے زخم ڈٹھاس نیزہ لگدا نہیں ڈٹھا صرف زخمی ڈٹھاس بلکہ ایک کیوں نہ آقا اکبر نو کٹھا ہویا ڈٹھاس خسدہ نیس ڈٹھا علی اصغر واری ایڈا غریب آئی جو اصغر آئی حسین دے ہتھا تے حرمل دی کمانے اصغر واسطے تیر جڑدا بھی ڈٹھاس کمان چو تیر نکلدا بھی ڈٹھاس اوہ تیر اصغر دے گالے چ لگدا بھی ڈٹھاس جیوے پرندہ تیر لگے تا اپنے پر مرے دے ایوے اصغر نکیاں نکیاں بائی مرے دا حسین ویدہ رہے بچڑا خسدہ رہے اے پہلا
شہید جدید قبر حسین آپ بڑھائی. بسم اللہ. ایک عزت والے کوئی باضابطہ قبر نہیں بڑھائی. غریب زمین دیکھ جھکی جا بڑھے دا پہ. اتنی زمین کھٹی ہے جو اصغر دے سمبر دی جا بڑھ پوئے. جلے اصغر نو گرم ریت اچلی ٹائے اور ریت پیدا تے راج راج روڑا. جلے اصغر دی گردن تائی ریت پا بیٹھے کربلا دا غریب راج رونا ہے. جلے چہرے تریت پاون لگ گئے ہاتھ کب گئے روخ پھر گئے. آدھے کیوے ریت پاوا چہرہ نرم ریت گرم. اللہ اکبر. اجرکم اللہ اجرکم اللہ. اولاد علی معاف کرے آئے دکھے جملے. حسین تا قبر بڑھائی آئی میں اے پوچھنا ازادارہ کھولو کہ حسین دے بچڑے نو قبر اچ راہن دیتا یا کوئی نہ. جل شہیدان دے سار پہ گنی دے آئے اور ملا دے اس بچے دی لاش کتھا ہے. اون دا سار قلم کرنا ہے. ایک ظالم سپاہیہ دے سامنے حسین دفنایا. معافی دیوے آئے ہو کہ لفظ انہا کمینیاں نیزے چاہیں. انہا نیزیاں دا روخ زمین آلے پاسی آئی. اے سپاہی نیزے زمین اچلائیں دے آئیں. اصغر نو گلے دے آئیں. ایک ظالم دا نیزہ زمین دے اندر لتھا ہے. جلے باروں کدیاس نیزہ خالی نہیں. اصغر دا جنازہ نال آیا. او جلے رباب دا چند نیزے تے ہیوے آیا ہے جیوے سوئی دی نوک تے پھول ہوتا ہے. کل اتو تائی نہیں مکی. او ظالم اصغر دی لاش رو چاہ کے اٹھے آیا جتا ماں اصغر دی بیٹھی آئی. روایت آدھی ہے اصغر نو زمین تے اجلی ڈایاس جیوے قربانی دے حیوان لی ڈائے ویدن. اور خنجر کدیاس اصغر دا گلا کوہے دا پہ ماں دے ویڑ پیادین. ظالم حیا کریا میرا تریجی واری پیا کچھ دے. پہلے تیر لگا وقت نیزہ لگیا اور خنجر نال گردن جدا. جلے گردن جدا ہوئیے اصغر دا سار نیزے دی چوج دے آئے. روایت آدھی ہے نیزہ وٹائی سار چھوٹ